نے نہ ہور بننے لایا عوام نو جیڑا کلمہ پڑھدا ہے او شرک کردا نہیں کردا ہے یار اے مولویاں نے سکھاتے ٹوریا ہے نا جیڑا کلمہ پڑھدا ہے کلمہ پڑھن والا مشرک ہو سکدا ہے مشرک قرآن کہہ رہی ہے سورت دا نام سورہ یوسف 13واں پارا رب کہندے نے وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون انہاں دے وچوں اکثر ایمان بھی لیاوندے نے تے رب دے نال شرک بھی کردے نے مولوی جی ہاتھ بننا گا محبت دے نال تواڈی عظمت وچ ہور اضافہ ہوئے مولوی صاحب ذرا کلے بیٹھ کے حجرے وچ بہ جایا جے آرام نال جواب دیا جے تسلی دے نال جواب چاہیدا ہے جیڑا کلمہ پڑھ کے کلمہ پڑھن تو بعد چوری کردا ہے کیا چور ہے کہ نہیں کلمہ پڑھن تو بعد اگر جیڑا زنا کردا ہے زانی ہے کہ نہیں کلمہ پڑھن تو بعد جیڑا شراب مسلمان پیوے کیا شرابی ہے کہ نہیں او میرے ویر کلمہ پڑھن تو بعد جیڑا چور چوری کرے اسلام نے چور آکھے آئے جیڑا کلمہ پڑھن تو بعد زنا کردا ہے اسلام نے زانی آکھے آئے کلمہ پڑھن تو بعد جیڑا رب دی صفات دی اندر رب دی ذات دے اندر رب دے حق نو در در تے ونڈدا اے اللہ دی قسمیں او بندہ مشرک ہے شرک بہت بڑا گناہ ہے کتنا بڑا گناہ رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح بخاری مسلم دے اندر اے حدیث مبارکہ صحابی دا نام حضرت سیدنا ابو بکرہ رضی اللہ تعالیٰ آندے نے محبوب تشریف فرمانے محبوب نے فرمایا میرے صحابہ الا انبئکم بأکبر الکبائر قلنا بلا ورسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب نے فرمایا صحابہ تو انو میں سب نالوں وڈے گناہ دے بارے نہ دساں وڈا گناہ بڑا گناہ کائنات دا سب نالوں وڈا گناہ میں صحابہ تو انو نہ دساں صحابہ کمب گے ہون گے کپ کپی تاریخ ہوگی ہوئے گی قلنا بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب جی ضرور دسیے وڈا گناہ کیڑا ہے گناہ دا سرکوب گناہ سب نالو وڈا گناہ کیڑا ہے محبوب نے فرمایا صحابہ سب نالو وڈا گناہ جے الاشراک باللہ اللہ دے نال شرک کرنا رب دے نال شرک کرنا الاشراک باللہ وعقوق الوالدین نمبر 1 اللہ دی ذات دے اندر اللہ دی صفات دے اندر اللہ دی ذات تے صفات دے اندر کسے دوسرے نو شریک کرنا روزیاں دین والا اللہ ہے اللہ تو علاوہ اور کوئی روزی دے سکتا ہے نہیں یار داتا بھی دیندا ہے داتا تنال صاحب داتا بھی دیندا ہے غم دور اللہ کردا ہے فلانے بابے جی دی قبر دا نمک کھائیے تے غم دور ہوندے نے ودن گے اللہ دی ذات تے رب دی صفات دے اندر رب کہندے نے سورت دا نام سورہ کاف اگے پھر میں چلاں گا ایت نمبر 5
رب کہندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ مَنْ لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ او دے نالوں بڑھ کے گمراہ اور کون ہو سکتا ہے؟ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ جڑا اللہ تو علاوہ دوسرے نو پکاردا ہے، اللہ تو علاوہ قبر والے نو پکاردا ہے، اللہ تو علاوہ درختاں نو پکاردا ہے، اللہ تو علاوہ حجراں نو پکاردا ہے، اللہ تو علاوہ نبیاں نو پکاردا ہے، اللہ تو علاوہ کسے صحابی نو پکاردا ہے، اللہ تو علاوہ کسے تابعی نو پکاردا ہے، اللہ تو علاوہ کسے ولی نو پکاردا ہے، اللہ تو علاوہ کسے نیک انسان نو پکاردا ہے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ مَنْ لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ رب کہہ رہے نے اگر قیامت تک انہاں نو پکار دے رہن پھر بھی اے دے باوجود قیامت تک انہاں دی پکار نو سن سکدے۔ اللہ کہندے نے نہیں سن دے، کہندے نے ساریاں سن دے نے، سچا کون ہے؟ تے پھر ایک اور واؤ بھلیکھے کڈی دے نے آخے جنیاں رحمانی نے ایتاں پڑیاں نے ساریاں بتاں والیاں، ساریاں بتاں والیاں۔ میں پڑھن لگ گئی ہے دے وچ لفظ بھی سنبھال لیا جے، اپنے عقیدے نو ٹھیک کرو، لڑائی نہیں کسی نال ساڈی تے کرنی بھی نہیں ہے انشاءاللہ، جھگڑا کسے نال نہیں۔ رب کہہ رہے ہیں ان الذین تدعون من دون اللہ عباد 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 رب کہہ رہے ہیں انہاں نو پکار دیو ان الذین تدعون من دون اللہ عباد رب دیاں بندیاں نو پکار دیو، انساناں نو پکار دیو، او